السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب ارحمهما كما ربياني صغيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل وما تفعلوا من خير فإن الله به عليم قال النبي صلى الله عليه وسلم أصبت ذنبا عظيما فهل لي توبة قال هل لك من أم قال لا قال هل لك من خالة قال نعم قال فبرها أو كما قال النبي صلى الله عليه وسلم سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس کو رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تواڈے گوش گزار کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا دوسرا پارا پارے دا رکو 10واں، سورت دا نام البقرہ، سورت دا رکو 26واں۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے
اس حاجت روا اور مشکل کشا نے، اس دستگیر اور لجپال نے، اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء، حبیب خدا، محبوب کبریا، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے مدینہ طیبہ دے اندر نازل فرمایا۔ صاحبو، بزرگو، میرے ہم سفر ہم اثر نوجوان ساتھیوں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، آج 12 فروری 2021 دا دوسرا خطبہ جمعہ اور گزشتہ 5 خطبات جمعہ دے اندر میں تواڈے سامنے ماں باپ دی شان، انہاں دا مقام، انہاں دی فرما برداری، جڑے انہاں دی خدمت کرتے نے انہاں نو کی ملدا ہے، اور جڑے نافرمانیاں کرتے نے انہاں دے نال دنیا اور آخرت دے اندر کی سلوک کیتا جائے گا، اس حوالے نال میں تواڈے سامنے چند گزارشات تواڈے گوش گزار کر چکے ہاں، اور اس تسلسل نو میں اگے بڑھاندیاں ہویا اج چھٹا خطبہ جمعہ، اور اس بات نو ہی میں اگے بیان کرنا چاہنا۔ میرے تیرے معاشرے دے اندر لوگ سمجھتے نے کہ اسی اپنی جوانی تے فخر کرتے ہیں، ماں باپ نال جو مرضی کریے، سانو پوچھن والا کوئی نہیں۔ پروانے قرآن دے ہو جنہ دے ماں باپ دنیا تو چلے گئے نے، کدی انہاں دے کولوں پوچھیا کرو کہ ماں باپ دی قدر کی ہے، ماں باپ دی جدائی دا غم کی ہے۔ حضرات، اے ماں باپ جیڑے نے نا، انہاں دی قدر دا ادو ہی پتا چلدا ہے جدو دنیا تو چلے جان۔ اور میں اپنی زندگی دے اندر ایک ایسا بندہ ویکھیا ہے، اپنے آپ عالم تے کہندا ہے، عالم دین شمار کرتا ہے، لیکن ایک بات نوٹ کر لو، میں اپنی زندگی دے اندر اس بندے نو ویکھیا ہے، اے اللہ دا قرآن میرے ہاتھ دے اندر، اگر کوئی بندہ او دے کول ایسا چلا جائے نا جی ماں دنیا تے کوئی نہیں، باپ دنیا تو چلا گیا ہے،
اور اودی زبان پتا جے کیویں چلدی سی. اوے اینوں کول نہ بھایا کرو، ایدی ماں دنیا تے کوئی نہیں، اے تے یتیم ہے، ایدا باپ بھی کوئی نہیں، تسی ایویں سینے نال لائی رکھ دے ہو. اے مرے پیو والا ہے، سادو کی دے ہو باسیو، اور کتاب و سنت دے ہو پروانے ہو. ایک وقت پھر آیا جیڑا آندا ہی آندا ہے، ہر ایک تے آنا ہے. اس بندے دا باپ دنیا تو چلا گیا، اور اسی جدو پہنچے نا انہاں دے گھر دے اندر بیٹھک دے اندر بیٹھا ہے، کدی بہ جاندا ہے کدی کھڑا ہو جاندا ہے، اور دیواراں نال ٹکراں ماردا پیا. اور لوگوں پتا دے کی آندا ہے، اور لوگوں مینو اج پتا لگا ہے باپ کی ہوندا ہے. مینو اج باپ دا پتا لگا ہے. میرا باپ میرے گھر دے اندر سی، بیمار سی، چار پائی تے لیٹیا سی، جسم حرکت نہیں سی کردا، لیکن میں کئی دن گھر نہیں سا ہوندا. مینو کوئی فکر نہیں سی ہوندی، کوئی پرواہ نہیں سی ہوندی. اور لوگوں اج مینو پتا چلے کہ میرے مکان دی چھت ڈگ پئی ہے، میرا مکان ننگا ہو گیا ہے، ہن میرا گھر نہیں بچ سکتا، میرے گھر دی حفاظت کون کرے گا. اور نوجوانوں، یہ مابے تے چار پائی تے لیٹے ہون تے بندہ گھر دے اندر نہ ہوئے، کوئی پرواہ نہیں، کوئی فکر نہیں. سن لے، تیرا دنیا تے چالا کی چل گیا ہے. اور میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم، جگاں دے پیر، رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سن لے اور کسے نتیجے تے پہنچ کے چلا جائی. اے روایت سنن نسائی دے اندر موجود ہے، صحیح ابن حبان دے اندر بھی موجود ہے. تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد، پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا فرماندے نے، ثلاثۃ لا ينظر اللہ الیہم یوم القیامہ، ثلاثۃ لا ينظر اللہ الیہم یوم القیامہ علی کل والدین والمرأة المترجلة والدیوث، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے، اور دنیا تے لوگو ثلاثۃ، تین بندے، ثلاثۃ، توجہ میرے ول کرے آجے، ثلاثۃ میرے آقا فرماندے نے تین بندے، تین بندیاں دا تذکرہ آقا فرماندے نے، تین بندے قیامت دے دن ایسے ہوں گے لا ينظر اللہ الیہم یوم القیامہ، انہاں تین بندیاں دے ول اللہ ذوالجلال قیامت دے دن رحمت دی نظر نال نہیں ویکھن گے. اللہ ذوالجلال قیامت دے دن انہاں تین بندیاں ول نہیں ویکھن گے. تے جگاں دے پیر علیہ السلام کولوں صحابہ پوچھدے نے، آقا سونیا او کیڑے بندے، او کیڑے بد نصیب
نصیب بندے نے اور جنہ ظالماں دے ول اللہ ذل جلال قیامت والے دن بھی نہیں ویکھن گے تے میرے آقا علیہ السلام نے جڑا فرمایا ہے آؤ نا ذرا سن لو اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ میرے آقا علیہ السلام فرماندے نے او پہلا بد نصیب بندہ او پہلا بھڑے نصیباں والا بندہ او پہلا ظالم بندہ کیڑا ہے آقا فرماندے نے الا کل والدی او پہلا بد نصیب تے ظالم بندہ ہوئے جدے وال اللہ رحمت دی نظر نال نہیں ویکھن گے اور جدے وال اللہ رحمت دی نظر نال نہیں ویکھن گے اور جدے وال اللہ ویکھن گے ہی نہیں آقا فرماندے نے الا کل والدی پہلا بد نصیب بندہ ہوئے جڑا ماں باپ دا نافرمان ہے جڑا ماپیاں دا گستاخ ہے جڑا ماں دا نافرمان ہے اور جڑا باپ دا نافرمان ہے اور سادو کی دیو باسیو آ ویکھ لو میرے آقا کی فرماندے نے اور جڑا ماں باپ دا نافرمان بندہ ہے اللہ ذل جلال قیامت دے دن اس بندے وال نہیں ویکھن گے او دے تو بڑا بد نصیب کیڑا ہے او دے تو بھڑے نصیباں والا بندہ کیڑا ہے اور جدے ول قیامت والے دن اللہ ذل جلال نہیں ویکھن گے اور جڑے بد نصیب نے اور جڑے بھڑے نصیباں والے ماں باپ دے نافرمان نے اور نافرمانی دی انتہائی کر دیندے نے ماں آوازاں دے رہی ہے تے نہیں سندے سندے تے ہے نے پر ایک پاسوں سندے نے دوجے پاسوں کڈ دیندے نے ماں آوازاں دیندی ہے بیٹی نہیں سندی بیٹے نہیں سندے باپ آوازاں دیندا بیٹے نہیں سندے بیٹیاں نہیں سندیاں ماں نو ضرورت پی گئی ہے اولاد نہیں سندی باپ نو ضرورت پی گئی ہے اے بچے نہیں سندے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا الا کل والدی اور قیامت والے دن بد نصیب بندہ ہوئے گا اور ظالم ترین بندہ ہوئے گا اور جیڑے بندے وال اللہ رحمت دی نظر نال نہیں ویکھن گے انہاں دے اندر سب تو پہلا بندہ سب تو پہلا ظالم جیڑا نظر آئے گا وہ ماں باپ دا نافرمان ہوئے گا اور دنیا دے اندر جیڑا بندہ اپنے ماں باپ دیاں نافرمانیاں کردا ہے اپنے باپ دیاں بغاوتاں کردا ہے اپنے ماں باپ دے آکھے نہیں لگدا اپنے ماں باپ دی گل نہیں مندا اپنے ماں باپ نو دھکے ماردا ہے اپنے ماں باپ نو گالیاں کڈدا ہے اپنے ماں باپ نو ستاندا ہے اپنے ماں باپ نو دکھ دیندا ہے میرے آقا فرماندے نے اللہ کل والدی قیامت دے دن اللہ جنہ وال نہیں ویکھن گے انہاں دے اندر سب تو پہلا ظالم ماں باپ دا نافرمان ہوئے گا اج نوجوان گلاں کردے نے انہاں دی کیڑی گل ہے اے تے جاہل نے ان پڑھ نے انہاں نو کی پتہ نہیں دنیا دا کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا او کاڑے دے علاقے دے اندر حویلی لکھا ایک شہر نما قصبہ ہے او دے اندر ایک بابا جی 85 سال دی عمر پترا نے گھروں کڈ چھڈیا اور انہاں دے رشتے داراں دے اندر ایک 65 سال دی ماں ہے انہوں بھی اولاد نے گھروں کڈ چھڈیا اور 85 سال دی عمر 65 سال دی عمر دے اندر جا کے اور بابا جی دی بیوی فوت ہو گئی پترا نے جو ہتھی آیا قبضہ کر کے کٹ دیتا ہے تے او جیڑی اما 65 سال دی عمر دے اندر
او دا خامد فوت ہو گیا، دھیاں پترا انہوں بھی کٹ چھڈیا، تے اولاداں پتہ کی آندیاں نے انہاں دے پلے رہ کی گیا ہے، یہ تے ساڈے اوتے بوجھ نے، ساڈے اوپر بوجھ بن چکے نے، اسی تانوں رکھنا، جاؤ جتھے دل کردا جے چلے جاؤ، انہاں گھراں دے اندر تہاڈی کوئی جگہ نہیں۔ اور نکلے اپنے گھراں دے وچوں، اور انہاں دونوں نے شادی کی تھی 85 سال دی عمر دے اندر، 65 سال دی عمر دے اندر، تے پوچھن والا پوچھدا شادی کیوں کیتی جے؟ او بابا جی بھی آندے نے تے اما جی بھی آندے نے، اولاداں پوچھدیاں نہیں، کم از کم اسی تے اپنی سکون دی زندگی گزار سکاں گے۔ اور نوجوانوں تہاڈی غیرت اینی مر گئی، باپ بڑھا ہو گیا، گھر رکھن واسطے تیار نہیں، ماں بڑھاپے دے اندر اولاد رکھن واسطے تیار نہیں، اور اسی وجہ تو میرے آقا فرماندے نے ثلاثۃ لا ينظر اللہ الیہم یوم القیامہ، 3 بندے اللہ قیامت دے دن انہاں ول ویکھنا بھی گوارا نہیں کرن گے۔ الا کل والدی، پہلا نافرمان اپنے ماپیاں دا، جڑا اپنے ماں باپ دا نافرمان ہے، اللہ ذوالجلال قیامت والے دن اس ظالم ول بھی نہیں ویکھن گے۔ اور دوسرا میرے آقا فرماندے نے والمرأۃ المترجلہ، او بیبیاں جیڑیاں مرداں دی مشابت کردیاں نے، او بیبیاں جیڑیاں مرداں دے پیچھے جو بندے نے انہاں دی نکالی کردیاں نے، بندیاں دے وال چھوٹے چھوٹے، اے عورتاں اپنے وال چھوٹے کراندیاں نے۔ مرداں نو حکم ہے، آقا فرماندے نے اپنی شلوار پینٹ چادر گٹیاں تو اتے رکھو، مرداں نو حکم ہے، پر عورتاں اپنی شلواراں ایک گٹیاں تو اتے رکھ دیاں نے، ادھی ادھی پنڈلی انہاں دی ننگی نظر آندی ہے۔ آقا فرماندے نے والمرأۃ المترجلہ، او عورتاں جڑیاں مرداں دی مشابت کردیاں نے، اللہ ذوالجلال قیامت والے دن انہاں عورتاں وال بھی نہیں ویکھن گے۔ اور تیسرا میرے آقا فرماندے نے اور تیسرا او دیوس بندہ ہے، او دیوس بندے وال اللہ ذوالجلال اپنی نظر رحمت نال نہیں ویکھن گے۔ تے دیوس پتہ کینوں آندے نے؟ کیوں جی پتہ جی؟ اب بولو، دیوس کینوں آکھیا جاندا ہے؟ اور میں تے حدیث پاک دے اندر پڑھیا ہے، جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ہے، جنت دے دروازے تے لکھیا ہے لا يدخل الجنت دیوس، دیوس بندہ جنت دے اندر داخل نہیں ہو سکے گا، دیوس بندہ جنت دے اندر نہیں جا سکے گا۔ نواب صدیق الحسن رحمت اللہ علیہ ایک دن حدیث دا سبق دے رہے نے، تے شاگرد پوچھ دے نے استاد جی دیوس کنوں آکھیا جاندا ہے، دیوس کنوں آکھیا جاندا ہے؟ تے نواب صدیق الحسن رحمت اللہ علیہ فرماندے نے اور میرے ہو بیٹے ہو، جدوں میں اپنے گھر دے وچوں نکلا میری بیوی میرے نال ہوئے، اس وقت مینوں سوال کرے اجے میں تانوں جواب دے دیواں گا۔ ایک دن آیا نواب صدیق الحسن والی بھوپال دے مالک نے، گورنر نے، اس علاقے دے مالک نے، اے اپنے گھر دے وچوں نکلے، بیوی نال سوار ہو جاندی ہے، تے ادھروں نکلے شاگرد سامنے آ گئے، تے شاگرداں نے روک لیا۔ شاگرد کہن لگے استاد جی دسو تے صحیح دیوس کنوں آکھے
آکھیا جاندا ہے او کعبہ تے رب دی قسم دے سادو کی دیو باسیو پتہ جے نواب صدیق الحسن رحمت اللہ علیہ نے کی جواب دیتا ہے فرماندے نے او بیٹا دیوس ویکھنا جے تے مینوں ہی ویکھ لو دیوس ویکھنا جے مینوں ویکھ لو فرماندے نے جیڑے خاوند دی بیوی پردہ نہ کرے او خاوند دیوس ہے جیڑے بیٹے دی ماں پردہ نہ کرے او بیٹا دیوس ہے اور جیڑے گھر دے اندر بے پردگی ہے او دیوس نے جنہاں دے گھر دے اندر بے حیائی چل دیے او دیوس نے جنہاں گھراں دے اندر گانے تے فلماں چل دیاں نے او دیوس نے اور میرے آقا علیہ السلام فرماندے نے دیوس اس بندے نو آکھیا جاندا ہے جیڑا بندہ اپنے گھر دا مالک ہوئے او دے گھر دے اندر برائی ہوندی ہوئے بے حیائی ہوندی ہوئے اے دا مطلب اے نہیں کہ زنا بھی ہو رہا ہے میرے آقا علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ برائی نو اپنے گھر دے اندر برداشت کردا ہے جیڑا بے حیائی نو اپنے گھر دے اندر برداشت کردا ہے اور جیڑا بے حیائی دے دروازے اپنے گھر دے اندر کھول لیندا ہے کی مطلب ہے گانے سننا نیکی ایتھے نہیں سادوں کی نیکی نہیں اور گانے سننا نیکی ادیاں نو شک پی گیا فلماں ویکھنیاں نیکی مجرے ویکھنے نیکی اور انڈیا دیاں کنجریاں دے مجرے تے ڈانس ویکھنے نیکی جے نیکی نہیں تے پھر بے حیائی تے پکی ہے نا اب بولو تے میرے آقا فرماندے نے جنہ گھراں دے اندر بے حیائی ہوندی ہے او بندے دیوس نے آؤ ایک دعوت فکر دینا چاہنا جنہ گھراں دے اندر گانے چل دے نے ڈرامے چل دے نے فلماں چل دیاں نے بے پردگی جگاں دے پیر علیہ السلام دے فرمان دے مطابق انہاں گھراں دے وارث جڑے نے دیوس نے تے جڑے دیوس نے لا يدخل الجنہ اور دیوس بندہ جنت وچ جا سکدا تے میرے آقا فرماندے نے ثلاثۃ لا ينظر اللہ الیہم یوم القیامہ اور تین بندے اللہ قیامت والے دن انہاں وال نہیں ویکھن گے او ایک دیوس ہے ایک عورت ہے جڑی مرداں دی مشابہت اختیار کردی ہے اور تیسرا میرے آقا فرماندے نے ماں باپ دا نافرمان ہے اور آؤ ایک اور حدیث سن لو جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے آمنہ دلال علیہ السلام نے فرمایا ایک دن نا جگاں دے پیر علیہ السلام فرماندے نے الا انبئکم باکبر الکبائر اور میرے ساتھیو میرے او پروانیو اور میرے او ویرو میرے او جانسارو میرے وفادارو جی آقا سونے کی حکم تے آقا فرماندے نے آؤ میں تانوں بڑے بڑے کبیرہ گناہاں تو آگاہ کر دیواں سونےو میں تانوں کبیرہ گناہاں تو آشنا کر دیواں تے جگاں دے پیر علیہ السلام دے صحابہ عرض کردے نے آقا سونے سانو دسو تے صحیح کیڑے کبیرہ گناہ نے کیڑے کبیرہ گناہ نے تے میرے آقا علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ آؤ نا گل سن لو لوگ جڑے نے اپنے ماں باپ نو گالیاں کڈ دے نے لوگ اپنی ماں نو مندا
بولتے نے اپنے باپ نو گالیاں کڈتے نے سونیا اے تے ہو ہی نہیں سکتا کہ کوئی بندہ اپنے ماں باپ نو گالیاں دے اپنی ماں نو مندا بولے اپنے باپ نو مندا بولے تے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا میرے صحابہ یسب ابر رجلی فیشتم اباؤ ویشتم امہ فیسب امہ جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اپنے ماں باپ نو لوگ گالیاں کڈدے نے اور لوکی اپنے ماں باپ نو مندا بولدے نے اپنے ماں باپ تے سب کو ستم کردے نے تے صحابہ عرض کردے نے آقا سونیا اے نہیں ہو سکدا کہ کوئی بندہ اپنے ماں باپ نو گالیاں کڈے اپنے ماں باپ نو مندا بولے اپنے ماں باپ تے سب کو ستم کرے تے میرے آقا علیہ السلام نے پتہ جے کی فرمایا آقا فرماندے نے یسب ابر رجل اگر دو بندے کھڑے نے ایک بندہ دوجے بندے دے باپ نو گالیاں کڈدا ہے دوجے بندے دی ماں نو گالیاں کڈدا ہے فیشتم اباؤ جڑا بندہ دوجے بندے نو باپ دی گالی کڈدا ہے او بندہ جواب اندر او دے باپ نو گالی کڈدا ہے جڑا بندہ دوسرے دی ماں نو مندا بولدا ہے او بندہ جواب اندر او دی ماں نو مندا بولدا ہے او بندہ اے دی ماں نو گالیاں کڈدا ہے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ پھر سمجھ جاؤ جیڑا بندہ دجے دے باپ نو گالی دیندا ہے جنی دیر تک اس بندے نے گالی نہیں دیتی اونی دیر تک جواب دے اندر دوسرے بندے نے او دے باپ نو گالی نہیں دیتی اور جنی دیر تک پہلے بندے نے دوسرے بندے دی ماں نو گالی نہیں دیتی اونی دیر تک دوسرے بندے نے جواب اندر اے دی ماں نو گالی نہیں دیتی آقا فرماندے نے اے جواب جے جڑا بندہ دوسرے دے باپ نو گالی دیندا ہے او جواب اندر او دے باپ نو گالی دیندا ہے حقیقت دے اندر اے بندہ آپ ہی اپنے باپ نو گالیاں کڈدا اے پیا اور جڑا بندہ دوسرے دی ماں نو گالیاں کڈدا ہے جواب اندر او بندہ اے دی ماں نو گالیاں کڈدا ہے آقا فرماندے نے اس طریقے نال لوگ جڑے نے اے اپنی ماں نو گالیاں کڈدے نے اپنے باپ نو گالیاں کڈدے نے تے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا اے کبیرہ گناہاں دے وچوں گناہ ہے کبیرہ گناہاں دے وچوں جڑے بغیر معافی دے معاف ہونے تے معاشرے وچ ویندے ہو نا ماڑی گل ہوئی دوسرے دی ماں بہنے کر چھڑی اور کتھے گئی تیری توحید کتھے گئیاں تیریاں نمازاں کتھے گئے تیرے قرآن پڑھنے اور کتھے تیریاں تہجداں گئیاں اشراق دی نماز گئی اور تیرے عمرے تے حج کتھے گئے ظالمہ تو اپنے ماں باپ نو گالیاں دے رہے ہیں تو سمجھنا میں دوسرے نو دے رہا آقا فرماندے نے اصل دے اندر اپنے ماں باپ نو گالیاں دیندا تے جیڑا بندہ گالی تے نہیں کڈدا لیکن وہ بندہ جیڑا وہ اپنے ماں باپ دی خدمت کرتا ہے تے ماں باپ دی خدمت کرنے والا بندہ جیڑا نا اللہ ذل جلال اس بندے نو کی عظمت عطا کردے نے المقاصد السنیہ عربی دی کتاب ہے اور تاریخ دمشق دے اندر تاریخ دمشق عربی دیے 80 جلداں دے اندر میں تے او دے اندر پڑھ رہا سا جناب موسیٰ علیہ السلام ایک دن نا اپنے رب دے نال کھیڑے پہ جاندے نے اپنے رب نال ہی کھیڑے پہ گئے تے آندے پتہ کی نے عرشاں والے ربا اج مینوں دس تے صحیح جنت دے اندر اللہ
جنت دے اندر میرا گوانڈی کون ہوئے گا؟ عرشاں والے ربا جنت دے اندر میرا ہمسایا کون ہوئے گا؟ موسیٰ علیہ الصلوۃ والسلام رب دے کلیم نے اللہ ذوالجلال دے نال ڈائریکٹ ہم کلام ہوندے نے تے جناب موسیٰ علیہ السلام نو اللہ ذوالجلال فرماندے نے میرے نبی موسیٰ جی اللہ سونیا کی آرڈر مینوں دس تے صحیح دنیا دے اندر میں اس بندے نو ویکھنا چاہنا میں اس بندے دی زیارت کرنا چاہنا تے اللہ ذوالجلال فرماندے نے میرے موسیٰ جا فلاں علاقے دے اندر ایک لکڑ ہارا ہے لکڑی دا کم کردا ہے جا اس بندے نو جا کے مل لے او بندہ جنت دے اندر تیرا ہمسایا ہوئے گا جنت دے اندر تیرا گوانڈی ہوئے گا اللہ دے نبی جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام او سادوکی والے ہو جدو بندہ ماں باپ دی خدمت کردا ہے ماں پیاں دی اطاعت کردا ہے ماں باپ دے آکھے لگدا ہے ماں باپ دیاں خدمتاں کردا ہے اللہ ذوالجلال پھر اس بندے نو کنیاں عظمتاں عطا کر دیندے نے اللہ دے نبی جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام نکلدے نے اس علاقے دے اندر پہنچ جاندے نے اس علاقے دے اندر پہنچے تے اس لکڑہارے دے کول چلے گئے اور لکڑیاں دا کم کردا ہے تے جا کے علیک سلے کوئی السلام علیکم ورحمت اللہ وعلیکم السلام ورحمت اللہ علیک سلے کوئی تے جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام فرماندے نے او ویرا میں تیرے کول مہمان رہنا چاہنا تے اے لکڑہارا شام بہ جاندی ہے تے جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام نو اپنے گھر دے اندر لے جاندا ہے تے ادھر شام دا ویلا بھوک بڑی لگی ہے تے جناب موسیٰ علیہ السلام نو بٹھا کے ادھروں اس لکڑہارے نو آواز پہ جاندی ہے اے بندہ کہن لگا اے آن والے مہمان اجے دسیا نہیں کہ میں کون آن والے تو ایتھے بہ جا مینوں میرے باپ نے بلایا ہے میرے باپ نو میریاں ضرورتاں نے اے بندہ گیا اپنے باپ نو بستر تو چارپائی تو اٹھاندا ہے اٹھا کے بٹھا دیندا ہے اونوں پانی پلاندا ہے اونوں کھانا اپنے ہتھاں دے نال او دے منہ وچ پا رہا ہے تے اے بندہ اپنے باپ دی خدمت کر رہا ہے باپ ہڈیاں دا ڈھانچہ بن چکیا ہے اے ہڈیاں دی مٹھ بن چکے ہے اے اپنا پاسا بھی تبدیل نہیں کر سکدا موسیٰ علیہ الصلوۃ والسلام دوروں ہی ویندے نے بے اے بندہ اپنے باپ نو کھانا کھلاندا ہے پانی پلاندا ہے تے بیٹھے ہی اے دا باپ جیڑا ہے اے اپنے ہونٹ ہلاندا ہے اے دے ہونٹ حرکت کردے نے تے موسیٰ علیہ السلام تک آواز نہیں آئی تے اے جوان جیڑا ہے اے بندہ جیڑا ہے اپنے باپ نو کھانا کھلایا ہے پانی پلایا ہے اپنے باپ دا پخانہ صاف کردا ہے صاف کر کے کپڑے تبدیل کر کے تے اے نوجوان اپنے باپ نو بستر تے لٹاندا ہے پھر موسیٰ علیہ الصلوۃ والسلام دے کول آ جاندا ہے آ کے جناب موسیٰ علیہ السلام دی خدمت کردا ہے تے جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام فرماندے نے اور نوجوان اے کون ہے اے نوجوان کہن لگا آن والے اے میرے ابو جی نے اے بڑے بیمار نے انہاں دا جسم حرکت نہیں کردا اے پخانہ کر دیندے نے پیشاب بھی اتے کردے نے میں اپنے انہاں ہتھاں دے نال اپنے باپ دی غلاظت نو صاف کرنا اپنے باپ دے کپڑے تبدیل کرنا اپنے باپ دے منہ دے اندر لقمے
پا دینا. میرا باپ کھاندا ہے تے جناب موسیٰ علیہ السلام فرماندے نے او جدو تو اپنے باپ نو کھانا کھلا لیا تے تیرے باپ تے ہونٹ حرکت کر رہے سی, مینوں دس تے سی تیرا باپ کی کہہ رہے سی. آواز میرے تک نہیں سی آ رہی لیکن تیرے باپ دے ہونٹ حرکت کردے نظر آندے سی. تے نوجوان کہن لگا اوے اللہ والے کی پوچھنا چاہنا ہے, میرا باپ روز ہی میرے واسطے دعا کردا ہے, عرشاں والے ربا میرے اس بیٹے نو جنت بھی عطا کر دے تے جنت بھی موسیٰ دے گوانڈ عطا کر دے. عرشاں والے ربا میرے بیٹے نو موسیٰ علیہ السلام دا جنت دے اندر گوانڈی بنا دے. تے جناب موسیٰ علیہ السلام نے نہیں دسیا کہ میں ہی موسیٰ ہاں. اکھاں ڈول پیندیاں نے, زارو کے تار روندے نے, اوتھوں واپس آ جاندے نے, اپنے آپ نو مخاطب کر کے موسیٰ علیہ السلام فرماندے نے اے موسیٰ تو بڑیاں عظمتاں والا, تینوں اللہ نے بڑیاں عظمتاں عطا کیتیاں. اگر اس نوجوان نو جنت دے اندر نبی موسیٰ دا گوانڈ ملے گا تے باپ دی خدمت دی وجہ تو ملے گا. اللہ دے نبی سمجھ گئے کہ ماں باپ نال سلوک کریے, نیکی کریے تے رب کی دیندا ہے. نوجوانہ کدی کر کے ویکھتے سی اور تیرے ذہن دے اندر کس ظالم نے بات بٹھا دیتی ہے. اج نوجوان ہر وقت بولدا نظر آندا ہے, اے ویکھو جی کی کریے, ماں باپ دنیا تو ٹر گئے نے تے ہن ساڈا حال کی ہے, پیچھے شریکہ رہ گیا. انا للہ و انا الیہ راجعون. اور شریکہ کنوں آکھیا جاندا ہے؟ اے میرے باپ دا بھرا یعنی کہ چاچا. ایک چاچا تے دوسرا کون ہے؟ تایا. یہی رشتے نے نا. اور باپ والے یہ شریکہ آکھیا جاندا ہے. اے کی کریے, اے تے شریکہ ہے. اے کی ہے؟ اب بولو, اور تہاڈی زبان اینو کی آندے نے؟ شریکہ آندے نے نا. تے آئندہ بھی آکھنا جے نا, بولو. تو اج میں روک کے جاواں گا انشاءاللہ. اج دے بعد جڑا شریک آکھے گا وہ گناہگار ہوئے گا. جڑا باپ دے بھراواں نوں شریک آکھے گا میرے مصطفیٰ دا مخالف نظر آئے گا. آؤ سنو صحیح مسلم دی روایت. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ, اس حدیث دے راوی نے تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد, پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم نے فرمایا سادو کی دیو باسیو, اردا گرد تو آن والے ہو, قرآن دیو پروانے ہو, آؤ ذرا میرے آقا دا فرمان سن لو. آقا فرماندے نے ابر البر ان یصل الرجل ود ابی, ابر البر ان یصل الرجل ود ابی. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا
اور لوگوں سب تو اعلی نیکی، سب تو بڑی نیکی، سب تو عظمتاں والی نیکی جیڑی ہے میرے آقا فرماندے نے ایسل الرجل ود ابی، بہت بڑی نیکی جے۔ نیکی کی ہے آقا فرماندے نے کہ بندہ جیڑا اپنے باپ دے دوستاں دے نال صلہ رحمی کرے، باپ دے دوستاں دے نال، باپ دے بھراواں نال نہیں۔ آقا فرماندے نے باپ دے دوستاں دے نال بندہ نیکی کرے، اے سب تو بڑی نیکی ہے۔ تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا دوسرا فرمان آقا فرماتے نے ان ابر صلتا صلت الرجل اہل ود ابی بعد ما تولا۔ جگاں دے پیر علیہ السلام نے فرمایا اور لوگوں سب تو بڑی صلہ رحمی کی ہے کہ جدوں کسے دا باپ انتقال کر جائے، باپ دے دنیا تو جان دے بعد او اولاد جیڑی ہے اپنے باپ دے دوستاں دے نال، اپنے باپ دے یاراں دے نال، اپنے باپ دے یاراں بیلیاں نال صلہ رحمی کرے۔ آؤ اس تو اگلی حدیث میں تانوں سنا دیواں۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من احب ان یصل اباؤ فی قبری فلیصل اخوان ابی فلیصل اخوان ابی من بعدہ۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نو ایک گل پسند ہے کہ وہ اپنے والد دی او دی قبر تے جا کے صلہ رحمی کرے۔ جڑا بندہ یہ چاہندا ہے کہ میں اپنے باپ نال صلہ رحمی کراں، میرا باپ دنیا تو ٹر گیا ہے، میں اپنے باپ دی قبر نال صلہ رحمی کراں، جگاں دے پیر علیہ السلام نے فرمایا فلیصل اخوان ابی من بعدی۔ اس بندے نو چاہیے کہ جدو باپ دنیا تو چلا گیا ہے اپنے باپ دے بھراواں دے نال صلہ رحمی کرے۔ من بعدی من بعدی اپنے باپ دے فلیصل اخوان ابی من بعدی۔ باپ دنیا تو ٹر گیا ہے اپنے باپ دے بھراواں دے نال صلہ رحمی کرے۔ اور دو دنیا جہان والے ہو آئے شریکا انڈیا دے گندے الفاظ نے، انڈیا دا گندا کلچر اج مسلماناں وچ آ گیا ہے۔ میرے آقا فرماندے نے اپنے باپ دے بھراواں دے نال صلہ رحمی کرے، اپنے چاچیاں دے نال صلہ رحمی کرے، اپنے تایاں دے نال صلہ رحمی کرے۔ اور کون آندا شریک ہے؟ میرے آقا فرماندے نے باپ دے بھراواں دے نال صلہ رحمی کریا کرو۔ کیوں جی ہے شریکہ؟ اب بولو رکھنا ہے شریکہ اج دے بعد؟ کون کون اج تو بعد شریکہ چھڈنا چاہتا ہے؟ کون ہے جڑا شریکہ چھڈنا چاہتا ہے، میرے مصطفیٰ دے فرمان تے عمل کرنا چاہتا ہے؟ نہیں دل کردا، یہ شریکہ نہیں چھڈن نو دل کردا نا تہاڈا بھی؟ اور شریکے چھڈ دیو، میرے مصطفیٰ دے فرمان تے عمل کرو، جنت دے حقدار بن جاؤ۔ اور یہ انڈیا دا گندا کلچر ساڈے اندر آ گیا ہے۔ اے شریک نے، چاچا شریک ہے، تایا شریک ہے۔ میرے آقا فرماندے نے اپنے باپ دے جان دے بعد باپ دے بھراواں نال صلہ رحمی کریا کرو۔ اور تانوں کنے دسیا کہ میرا شریک مر گیا ہے، میرے شریک دی اولاد ہے؟ یہ نہیں آندے میرا بھتیجا ہے، میرا بیٹا ہے، یہ آندے شرم آندی ہے؟
میرے شریک دی اولاد ڈب کے نہیں مر جاندے اس گل نالوں. آقا فرمان اپنے باپ دے بھراواں نال صلہ رحمی کرو اور تانوں شریکا نظر آندا ہے. اور ایتھے ہی بس نہیں، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک اور فرمان. ایک بندہ آیا تے آ کے میرے آقا نو آندا ہے سونیا محبوبہ میرے کولو بہت بڑا گناہ ہو گیا ہے، اللہ دے نبی جی گناہ کر بیٹھا. سونے محبوبہ حدیث دے الفاظ سن لو. اصابت ذنبا عظیما فہل لی توبۃ قال هل لک من قال لا قال هل لک من خالۃ قال نعم قال فبرها. باپ دی حدیث ہے نا پہلے. آؤ اگلی حدیث بھی. جگاں دے پیر علیہ السلام دے کول ایک بندہ آیا تے آ کے پتا کی آندا سونے محبوبہ اصابت ذنبا عظیما اللہ دے نبی جی میں بہت بڑا گناہ کر بیٹھا وا. اللہ دے نبی جی میرے کولو بہت بڑا گناہ ہو گیا ہے. سونے میں بڑا بڑا گناہ کر بیٹھا وا. فہل لی توبۃ سونے محبوبہ میرے واسطے کوئی توبہ بھی ہے وے کہ نہیں، میرے واسطے کوئی توبہ والا رستہ بھی ہے وے کہ نہیں. کہ جگاں دے پیر علیہ السلام نے فرمایا قال هل لک من مینوں پوچھن والے مینوں دس تے صحیح تیری ماں بھی زندہ ہے وے کہ نہیں، تیری ماں بھی ہے وے کہ نہیں. آندا سونیا قال لا سونیا میری ماں دنیا تو ٹر گئی ہے. تے سادو کی والےو پتا جے میرے آقا نے کی فرمایا قال هل لک من خالۃ قال نعم. آقا فرماندے نے ماں دنیا تو ٹر گئی آ تے مینوں دس تیری ماسی ہے وے کہ نہیں، تیری خالہ ہے ہی کہ نہیں. کہن لگا سونیا قال نعم قال فبرها. آندا سونیا میری خالہ موجود ہے، میری ماسی زندہ ہے. آقا فرماندے نے قال فبرها جا جا کے ماں ڈر گئی تے اپنی خالہ دی خدمت کر، اپنی خالہ دی خدمت کر، اپنی خالہ دے نال اپنی ماسی دے نال صلہ رحمی کر. اپنی خالہ دی خدمت تو کرے گا اللہ تیرا گناہ معاف کر دیں گے. ویکھ لے شریکے دیاں گلاں کرن والے ہو، شریکے دی رٹ لان والے ہو. ادھر میرے آقا ماں دی جگہ تے ماسی دی جگہ، ادھر میرے آقا باپ دی جگہ تے چاچے تے تائے دی جگہ. اجے بھی شریکے دی گل کرے تے ڈب کے مر جاندا مقامی. میرے آقا فرماندے نے چاچا باپ دی جگہ تے چاچا بمنزلہ باپ ہے، تایا بمنزل باپ ہے، ماسی بمنزل مائے، خالہ ماں دی جگہ تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنے نہ ماں باپ دی خدمت کر لے. اگر خدمت کرے گا اللہ تینوں عظمتاں عطا کر دیں گے. اگر نہ ماں باپ دے آکھے لگے گا، نہ ماں باپ دی گل منے گا، اطاعت کرے گا، خدمت کرے گا. اور نوجوانہ آخری گل میں تیرے نال کرنا چاہنا. کل پرسوں 14 فروری، پرسوں بولو پرسوں، یہ بات میں ضروری سمجھنا. 14 فروری تے نوجوان نسل انہوں نے کل پرسوں اتوار والے دن ویلنٹائن ڈے منانا ہے. کی کرنا ہے؟ ویلنٹائن ڈے منانا ہے. کی ہے؟ اے جی محبت دا دن ہے. کیڑی محبت دا دن؟ اے جی لال گلاب
جنہاں نال برائی والی محبت چلدی پئی انہاں نوں تحفہ دینا ہے. مینوں بڑی محبت ہے، مینوں بڑی محبت ہے. اور نوجوانوں تواڈے ماں باپ جڑے نے، تواڈے باپ مر گئے، تھک گئے مزدوریاں کرتے کرتے، پیسے کماندے تواڈے واسطے کما کے لے آئے، اور تسی اپنے باپ دی خون پسینے دی کمائی جیڑی ہے انہوں اجاڑ دے کتھے؟ باپ کما رہا ہے، بیٹی اس باپ دی حلال دی کمائی نو اور دنیا دے جھوٹے عاشق دے ڈاکے لگ کے اپنے بدن دے کپڑے اتار رہی ہے. باپ کپڑے پہنا رہا ہے، اے ظالمہ اے کپڑے اتار رہی ہے. باپ کمائی کر کے دے رہے ہیں، اے ظالم اے گلاب لے کے، پھول لے کے، تحفے لے کے اے جا کے باپ دی کمائی نو ختم کر رہے ہیں. تے آندا کی ہے اے جناب اے ویلنٹائن ڈے کی ہے؟ ویلنٹائن ڈے محبت دا دن. اگر اینو تو محبت دا دن سمجھنا ہے تے کسے گندے نالے چ ڈب کے مر جا. میں تینوں دساں محبت جنوں تو سمجھنا ہے، میں اینو اپنے الفاظ دے اندر پھر اس انداز دے اندر نقشہ کھچیا. لباس تن سے اتار دینا 14 فروری. لباس تن سے اتار دینا، کسی کو باہوں کا ہار دینا. لباس تن سے اتار دینا، کسی کو باہوں کا ہار دینا، پھر اس کے جذبوں کو مار دینا. اگر محبت یہی ہے جانا تو معاف کرنا ہمیں نہیں ہے. معاف کرنا، بولو تسی، معاف کرنا ہمیں نہیں ہے. اور گناہ کرنے کا سوچ لینا نوجوان 14 فروری گناہ کرنے کا سوچ لینا، خوشی پریاں دبوچ لینا. گناہ کرنے کا سوچ لینا، خوشی پریاں دبوچ لینا، پھر ان کی آنکھیں بھی نوچ لینا. اگر محبت یہی ہے میرے بھائی، اگر محبت یہی ہے میرے بھائی، معاف کرنا ہمیں نہیں ہے. محبت یہی ہے میرے بھائی، گناہ کرنے کا سوچ لینا، اسی پریاں دبوچ لینا، پھر اسی کی عزت اچھال دینا، اور کسی کو لفظوں کے جال دینا. کی کرتا ہے نوجوان طبقہ؟ اور کسی کو لفظوں کے جال دینا، کسی کو جذبوں میں ڈال دینا، پھر اس کی عزت اچھال دینا. اگر محبت یہی ہے میری بہنا، معاف کرنا ہمیں نہیں ہے. تے میں کی آکھیا؟ اندھیر نگری میں چلے جانا، اندھیر نگری میں چلے جانا، اندھیر نگری میں چلتے جانا، اسی کلیاں مسلتے جانا، اور اپنی گندی فطرت پہ مسکرانا. اگر محبت یہی ہے میرے بھائی تو معاف کرنا ہمیں نہیں ہے. میرے بھائیوں، میرے بزرگوں، نوجوانوں، اے ماں باپ دی عزت نو نہ اچھالے اجے. اے ماں باپ دی قدر کریا کرو. ماں باپ دی قدر کرو گے تے اللہ ذوالجلال تہاڈی دنیا تے آخرت بھی بہتر فرما دیں گے. انہاں ماں باپ
تے آکھے لگیا کرو اللہ دنیا بھی بہتر کر دیں گے آخرت بھی بہتر کر دیں گے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا نوجوانوں 14 فروری اگر منا لیجئے اپنے ماں باپ نو تحفے لیا کے دیا کرو جنہاں دا سب تو پہلا حق بندا ہے اپنے ماں باپ دی خدمت کریا کرو اپنے ماں باپ دے نال اچھے الفاظ بولیا کرو اپنے ماں باپ دے سامنے اپنے چنگے جذبات دا اظہار کریا کرو اللہ مینو تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق نصیب فرمائے اس تو اگے میں اگلے جمعے بیان کراں گا وآخر دعوانا الحمد